رات محرم دا بس ہائی کر دے آئے چان پہلی رات محرم دا جڈایا اسمان تے چڑھیا او چکوالا لیا چان کونڈیکھ کے چان زہرا دے چا انا للہ چان کونڈیکھ بڑے حوصلے نہ کہ چان زہرا دے چا انا للہ ٹھہرو محسن شاہ جی میں سمجھا نہیں سکیا کل محرم دا چن چڑے تو سندھیاں بہناں نو نار رلا کے چن ویکھیا تو سا گھراں چ ویکھیا قرآن لے آؤ میں سر تے رکھ دینا علی دیاں دھیاں بھراواں نال جنگلاں چ ڈٹھے جدوں ہی چان محرم دا چڑے دھیاں بہناں نو نار رلا کے دعا کیتی کر میرا اللہ شاللہ چان انج کوئی نہ ویکھے جویں زینب تے حسین ڈٹھا مرحبا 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 بس اگلی سطر واسطے میں اتنا روک کے پڑھ گیا میں سطر سمجھا لئی یقیناً ہر عزادار دہائے بلند ہو جاسی چان کنڈیکھ کے چان زہرا دے چا انا للہ میرے تے سوال کرو اکبر دے بابے کچھ آکھے سیدہ دے تو چان اسمانی تا میں چان زہرا دا واجوڑ عجیبہ جڑیا بھین دے گلچ بائی پائی ایستے رو رو کے سیدہ دے تو تارے انال آباد راسے میرا اجڑ ویسی گھر سیدہ دے اکبر دی لاش غازی دے بازو قاسم دے ٹکڑے زینب دی چادر مرحبا جڑی ہائے کر رہے ہو شاءاللہ کسے غم میں چاہائے نہ کرو نوکرہ سہی نوکرہ سیدہ دے تو چان اسمانی تا میں چان زہرا دا واجوڑ عجیبہ جڑیا تو تارے انال آباد رسے میرا اجڑ ویسی گھر ایک وین میں ہور کرن لگا اس وین میرے آل ویک سو تو یقیناً تو اڈی ہائے بلند ہو جا سی اچھا پھر آدھا سائیں بزرگا دین اس وین تو اگو کے پڑھ سو سیدہ دے تو چان اسمانی تا میں چان زہرا دا واجوڑ عجیبہ جڑیا تو تارے انال آباد رسے میرا اجڑ ویسی گھر خیر بھائی میں نے ویکھے آئے چان محرم دا چڑھ پیا اسا کالے کپڑے پا لے اسا دھیاں بھیڑا نو سیدہ دا نار رلایا ملنگ سائیں سن جتھے دس بھئیے اسا بطول دیاں دھیاں تے پترہ نو روین ٹور پیا کچھ لوگ ایسے بھی ہیں جیڑے خوشیاں سارا سال نہ کرن لو چان محرم دا چڑھے تو خوشیاں کرن لگ پاؤندیں آو عزاداروں رسول دے ویڑے دا نقصان ہے میں جہان نو ڈسدا پیا اے چان خوشیاں دا نہیں چڑھیا تے اے مومن مرد تے مائیاں وہ اس چان دے وچ چان زہرا دے پتران دیاں لاشا کر لے اتنی تہائے کر بینا لگوا بڑے اتنی ہائے کری بینا نوکرہ آدھا پیا اے چان خوشیاں دا او نہیں چڑھیا اے مومن مرد تے مائیاں وہ اس چان دے وچ چان زہرا دے پتران دیاں لاشا اجازت دیو تا ایک وین کریے سوال کر سیدہ دا ہویا کیا اس چان وچ زینب ہائیو اجڑ گئی نالے ہاتھ وچ رسیاں پا اوشیاں جیڑی گھر دے وچ
नाई टोर संगदी ए नामी सदका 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 ए करम है तुहाडे ते छकवा ला लियाओ सैयदा दा नौकर इस चान विच ज़ैनब हाय उजड़ गई और नाले हाथ विच रसी आपा रुवेंदी गल जेड़ी घर दे विच ओ नाई टोर संगदी नौमी लटुरा सैयदा मैं हुसैन दादा केरा हाथ बद्दी खड़ा एक बारी हल्के दमातमी हाथ चावे वेण चकवा ला लिया मैं उस बंदे नाल करन लगा गल जिंदे घर धी होवे बंदे आ दिन चन मुहर्रम दा चढ़े शिया धियां ते बहनां मिट्टियां ते बहा के रोंदे न ऐ कुरान मैं सर ते रखिया है आ तेन दसा सर रोंदे इसे गल्लियां गल खा गई है इस चन विच शिमा तमाचे मारे ते शबीर दी कम सिंधी करो करो हाय करो बंदियां ने पता लगे जो इन्हां दिनां च केड़ा नुकसान है रसूल दे वेड़े दा जितनी बारी आखो मैं पढ़दा पिया इस चान विच शिमा तमाचे मारे ते शबीर दी कम सिंधी इस चान विच वैन बतूल किते वो आया जलजला कबार और जेड़े अकबर दे मातमी होया क्या इस चान विच उम्मा ने सांग मारी विच करबल शकाल नबी